جوڑ لدل دیتار مدینے جوڑ لدل دیتار مدینے رب دا سونا یار مدینے جوڑ لدل دیتار مدینے جوڑ لے دل دیتار مدینے رب دا سونا یار مدینے جوڑ لے دل دیتار مدینے رب آنکھے رب آنکھے میں بخش دیا گا آوے جڑا ایک وار مدینے آوے جڑا ایک وار مدینے آوے جڑا ایک وار مدینے رب دا سونا یار مدینے جوڑ لے دل دیتار مدینے جان نبی تو وارن والے جان نبی تو وارن والے وسد دوئے یار مدینے وسد دوئے یار مدینے وسد دوئے یار مدینے خالق دا شاہکار مدینے جوڑ لے دل دیتار مدینے حسن و حسین نے جس دے بوٹے حسن و حسین لے جس دے بوٹے او سونا گلزار مدینے او سونا گلزار مدینے او سونا گلزار مدینے رب دا سونا یار مدینے جوڑ لے دل دیتار مدینے سورج موڑے چنن توڑے جگ دا مختار مدینے دو جگ دا مختار مدینے دو
جگدا مختار مدینے رب دا سوہنا یار مدینے جوڑ لے مصطفیٰ جانے پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بزم ہدایت پہلا او سلام وقت گزرا ہے جو آپ کی یاد میں اس گھڑی کی سعادت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بزم ہدایت پہلا او سلام فتح باب نبوت پہ بے حد درود فتح باب نبوت پہ حد درود ختم دور رسالت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بزم ہدایت پہلا سلام ترجمان نبی ہم زبان نبی ترجمان نبی ہم زبان نبی جان شان عدالت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بزم سلام یا الہی صدقہ علی رسول اور یہ سلام عاجزانہ
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا مولا کائنات تیرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی میلاد مصطفیٰ دی محفل سجائی ہے یا اللہ تیرا ذکر کیتا ہے تیرے محبوب دا ذکر کیتا ہے یا اللہ اس ساڈا محفل سجانا مل بیٹھنا یا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ اس عظیم شان محفل دے صدقے ساڈے صغیرہ کبیرہ گناہ من معاف فرما یا اللہ سڈی خطاواں تو درگزر فرما یا اللہ سی مجرم سیاکار بد کردار ماں والے بندے ہیں یا اللہ تیرے محبوب دے غلام ہیں یا اللہ سن اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اسوت حسنہ تے عمل کرن دی توفیق عطا فرما ساڈے دلاں دے اندر عشق مصطفیٰ پیدا فرما محبت مصطفیٰ پیدا فرما دین دی محبت پیدا فرما یا اللہ اپنے حبیب دے صدقے یا اللہ سانو غلامی مصطفیٰ دے اندر یا اللہ اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرما یا اللہ جس طرح سے زبان دے نال لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ دا نعرہ لگاندے اسی طرح یا اللہ ساڈے ہر آزاد وچوں ساڈے دل دے اندروں یا اللہ ساڈی زبان دے اندروں یا اللہ ساڈے آزاد اندروں یا آواز آئے لبیک یا رسول اللہ یا اللہ ساڈا مرنا جینا بیٹھنا اٹھنا سونا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسوہ بنا دے یا اللہ ساڈے دلاں دے اندر عشق مصطفیٰ پیدا فرما دے صحابہ کرام رضوان اللہ علیہ محبت پیدا فرما دے یا اللہ اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اس خوشی دے موقع تے یا اللہ اے عظیم شان محفل سجائی گئی ہے یا اللہ اس نوجوان ساڈے بیٹے یا اللہ محمد شکیل دی اس نئی زندگی دے اندر برکتاں عطا فرمانا یا اللہ زندگی دیاں پر تمام پریشانیاں مصیبتاں رنجاں غماں تکلیفاں تو محفوظ فرمانا یا اللہ اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے یا اللہ اپنے حبیب دے صدقے یا اللہ محفل اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماتے دین دنیا دی نعمتاں تو مالا مال فرمانا دین دنیا دی برکاتاں تو مالا مال فرمانا یا اللہ انہاں دی دنیا بھی بہتر بنانا انہاں دی آخرت بھی بہتر بنانا یا اللہ اس گھر دے اندر سکون عطا فرمانا یا اللہ زندگی دے اندر سکون عطا فرمانا یا اللہ اپنے والدین دا فرما بردار بنانا والدین دا ادب احترام کرن دی توفیق عطا فرمانا بھائیاں دے اندر اتفاق اور اتحاد پیدا فرمانا خاندان دے اندر محبتاں پیدا فرمانا یا اللہ اس خاندان نو وسیع فرمانا برکتاں عطا فرمانا یا اللہ اس عظیم شان محفل دے صدقے سانو سارے نو بار بار ہر مہین طیبین روزہ رسول دی حاضری نصیب فرما یا اللہ بار بار ہر مہین طیبین روزہ رسول دی حاضری نصیب فرما اے سبز گنبد والے اے سبز گنبد والے من زور دعا کرنا جب وقت نزایا آئے دیدار عطا کرنا جب وقت نزایا آئے دیدار عطا کرنا الہی دکھا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں دن رات مولا تیری رحمت برستی ہے تڑپنے فڑکنے کی توفیق دے دل مرتضی سوز صدیق دے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے الہی بندہ تو گنہگار ہے تو رحمان مولا
بندے پہ کرم کرنا تیری شان مولا یا اللہ اس عظیم شان محفل دے صدقے جو بیمار نے انہوں نے صحت عطا فرما یا اللہ ملک پاکستان دی خیر فرما ساڈے گھراں دے اندر خیر و برکتاں عطا فرما یا اللہ سانو ساریاں نوں مصطفی کریم صلی اللہ علیہ والہ وسلم دے اسوہ حسنہ تے عمل کرن دی توفیق عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد وعلى آله وصحابه وذرياته وآل بيته أجمعين.